हाँ मना क्यों मना पीर तेरे, मना क्यों मना पीर तेरे, जद जद नबी ने बुलाया ते ओना नस के लिखाया जुमा बुदनू سارے دی دل دی ترجمانی کر دوئے جیدہ دلی یا علی کہن نو آکھے مالک انو سلامت رکھے منا کیوں منا پیر تیرے کیا بات استاد محترم کو دعا لینا سے بابا جی اجازت دے جی منا کیوں منا پیر تیرے جد جد نبی نے بلایا تے ہونا نس کے دکھایا جمعہ بدھ نو پڑھایا منا کیوں منا پیر تیرے جنہ یا علی آکھے ہیں بابا جی انہاں واسطے شیر بھائی جن توجہ کرنی یہ جنہ دا نال ہے کہ شان برا بھی نہیں ملدا او بھی جاگن جنہ دا نال ہے کہ جنت فوراً مل جاندی ہے میرا پیر علی جنے دنیا بنائی تیرے پیر نو دے سورا بکرانا سلامت رکھے جڑے باہر بیٹھے یا علی نہیں کہہ سکے او نماز تے میرا پیر علی جنے دنیا بنائی تیرے پیر نو تے سورا بکران آئی نبی دی تھا میرے علی سو کے دکھایا نالے کلمہ بچایا تیرا پیر غاراں وچ آیا شور مچایا میرے نبی نو سلایا مالک انو سلامت رکھے مالک اس ذکر دا صدقہ میرے واجب الاحترام انہاں دا سارے سلامت رکھے